کوئی ایڈی گل نہیں ہیگی جڈا توں رولا پایا وا۔ اگے وی پورا محلہ اکٹھا کیتا سی، ہن توں ایں نوں لے کے ٹر پیا مینوں۔ جو مرضی کر لے چمبیلی، میری چھت ڈگی آ، ٹھیک آ؟ 1.5 لکھ روپیہ میری چھت تے لگا سیگا تے مینوں اوہ چھت پوا کے دے۔ ہائے، 1.5 لکھ روپیہ! اوہ کیہڑی چھتاں دی چھت سی تے 1.5 لکھ روپیہ لگا؟ فٹے مونہہ دیا ماریا، کانیاں دی چھت سی، شتیریاں پئیاں چھت نوں۔ شتیریاں نہیں پئیاں سی، اک شتیری پئی سیگی۔ پورے مکان دا ملبہ ملا کے 1.5 لکھ روپیہ نہیں بندا ہیگا، توں کلا اوہدا پاؤن ڈیا چھت دا 1.5 لکھ۔ میں تینوں دسدا، توں چل تور اگے لگ۔ ایہہ گل چنگی نہیں ہوندی، عورت ذات نوں توں لے کے جان ڈیا نال۔ او کیہڑی عورت ذات؟ تینوں دیکھ کے تاں مرد ڈر جاندے آ۔ چل تر۔ ہائے۔ ایڈی توں عورت ذات۔ آہ کیہڑا وا 1.5 فٹا مرد؟ فٹے مونہہ دیا ماریا، توں سانوں پنچایتاں چ لے کے جائیں گا؟ اسیں فنکشن تے جان والیاں عورتاں واں، توں سانوں پنچایتاں چ لے جان ڈیا وا۔ توں چل نا، میں تینوں دسدا نا، چل۔ تیرا تاں ہتھ وی پھڑیا، میرا وی سڑن ڈیا نال لگدا۔ وے 1.5 فٹیا، آرام نال رہ، میں تیرے نال اوکھی نہیں ہون ڈئی، تاں کر کے شوخا ہوئی جانا وا توں۔ شکر کر تینوں میں ہجے کچھ کہن نہیں ڈیا۔ میں چھت دے پیسے لینے آ تیرے کول۔ ہائے وے، اوہ چھت تے مان کرن ڈیا وا جتھے شاپر پیا وا۔ فٹے مونہہ دیا ماریا، اسیں ڈر دے چھت تے نہیں سی چڑھدے، کتے کھوبھا نہ پے جائے۔ لکھ لعنت تیری چھت تے وی تے تیرے تے وی۔ چمبیلی، اینی گل نہ سنا مینوں۔ مینوں ضرور شک ایہہ پین ڈیا، تسیں چھت تے چڑھ کے ایں نچدیاں ہونیاں ہے۔ ست اٹھ جنیاں رہندیاں اوتھے تسیں۔ میری چھت مضبوط سیگی، ڈگن والی نہیں سیگی چھت نالے۔ وے بس کر وے فٹے مونہہ، ایڈی چھت، پہلے ٹھمکے دی مار سی تیری چھت، اُپر تاں کھوبھے ای اینے سی، اسیں تاں چڑھیاں ای نہیں اُتے۔ رات نوں چڑھدیاں نہیں سیگیاں؟ او رات نوں ساؤن نوں چڑھدیاں سی، ڈانس نوں چڑھدیاں سی، اونتریا کدن دا کھروٹ ورگا سر آ تیرا۔ ادھی رات نوں تے ڈانس کردیاں ساریاں، پورا محلہ تہاتوں تنگ ہویا سیگا۔ وے ڈانس والی چھت ای نہیں ہیگی، اونتریا۔ گلاں نہ کر، چل چودھری کول۔ چل توں چودھری کول، میں چودھری کول ڈردی؟ میں ایداں دے کئی چودھری دیکھے آ۔ لگ جاندا اج پتہ تیرا۔ ایہہ تاں کوئی گل نہ ہوئی بھلا۔ تیرا پتہ لگ جاندا اج، چل۔ چھڈ میری بینی نہ مروڑ وے کچ دیاں۔ او اللہ جی، اوئے کچ کنے دیاں۔ تیرے پتھر ورگے ہتھ وا، فٹے مونہہ دیا ماریا، ہے توں نکا جیہا وا، کڈے مضبوط ہتھ آ تیرے۔ ہائے، میری کلائی دکھن لگ پئی آ۔ کلائی، مینوں تے ایہہ گاڈر لگن ڈئے آ۔ وے بونیا جیہا، مڑ جا۔ توں تور نا اج۔ گھوٹنا جیہا۔ چودھری صاحب، چودھری صاحب۔ ہائے اللہ، وے کیہڑا چودھری؟ ایڈا چودھری لئی پھردا توں۔ آ یار، ساڈا خاندانی چودھری آ۔ لے خاندانی، تہاڈا خاندان ہے تاں سارا چھوٹا چھوٹا، چودھری ایڈا وڈا لئی پھرن ڈئے تسیں۔ چودھری اسیں چنگا ای رکھیا وا۔ ایدھر آ، پواندا ای بیٹھ۔ او بلے بلے بئی، بیٹھ پواندا۔ پھر رہیا وی جوانو۔ چودھری صاحب، کی حال؟ پانی والا کین چکی لیاؤنا۔ چودھری صاحب، کی حال ہے؟ او ٹھیک آ منڈیا۔ آداب عرض ہے چودھری صاحب۔ او وعلیکم آداب منڈیا۔ کی رولا وی منڈیو؟ چودھری صاحب، کی دساں میں تہانوں، میرے مکان دا بیڑا غرق کر دتا ایس چمبیلی نے۔ وے فٹے مونہہ، وے مکان نہ کہہ، کھڈا کہہ۔ اونتریا تیرا کھڈا ہونا وا، مکان نہیں ہونا۔ چودھری صاحب، میں تہانوں دسدی آں، ایڈا پھکا مکان، ایڈا ہولا مکان، یقین منو رج کے خستہ مکان آ۔ پیر رکھے تے اتوں ڈگ پیندا مکان اوہ، جیہدی ایہہ گل کردا پھردا۔ چودھری صاحب، پورا خانہ چھت دا ڈگ گیا وا، ایہہ نقصان نہیں میرا بھرن ڈیا۔ جیہدی وجہ نال مکان ڈگیا وا، سارا کچھ ہویا وا، اوہنوں نہیں ایہہ بلاؤن ڈیا، میرے تے چڑھائی کری جان ڈیا چودھری۔ اوئے مونہہ توں وال تھوڑے جیہے کاکا پرے کر، مینوں لگدا بھبو گل کرن ڈیا میرے نال۔ چودھری، اوداں کہہ میں تیرے دل چ اترن ڈئی آں، ایداں دی گل کاہتوں کرن ڈیا؟ او دل چ نہیں اترن ڈئی، پہلوں منجی توں اتر میری۔ ہیں؟ بیڑا غرق ہو جاوے وی کیہڑا او ایڈا کسیا خسرا۔ او تینوں کیہڑی لوڑ سی، او کسے ہور بندے نوں مکان دے دیندا۔ توں سب توں پہلوں دس توں کیہدی مورت آ؟ ہائے چودھری، کی پچھ لیا، توں تاں میری امی the direct پچھ لیا میرے کول۔ میں مشتاقو حاجن دا چیلا ہویا واں۔ جدوں میری چٹائی پئی سی نا نینا دی تے میری کٹھیاں پئی سی چٹائی۔ ہائے، ساڈی تے کسے نے چٹائی وی نہیں سی پوائی۔ چودھری صاحب، کی کہہ رہے ہو؟ او کنہاں نال کر رہیا زیادتیاں؟ ایہہ بڑے نرم نازک لوک نیں، ایہناں نال زیادتیاں نہیں بندیاں تہاڈیاں۔ تے نالے میرے ڈیرے تے آئے جے، آرام نال بہوو، رولا نہ پاوو۔ ہائے چودھری، رولا پاؤن والی کیہڑی گل اے؟ جیہڑی حقیقت گل اے، اوہ میں تیرے نال کرنا چاہندی آں۔ ایہہ اونترا میرے مگر پیا وا، جیہدے کول ڈردا وا، اوہنوں نہیں بلاؤن ڈیا، اوہنوں فون کر کے کہوے کھاں۔ اوئے، اوہ کون آ جیہدا قصور آ؟ اوہنوں تے ڈردا فون نہیں کردا۔ چودھری صاحب، ایہناں دے پچھے جیہڑا موٹا رہندا، اوہدا تاں سارا قصور وا اونترے دا۔ اوہدی وجہ نال سارا کم خراب ہویا وا۔ اوہنے مینوں اگے کیتا ہویا وا، ایہنوں پچھے کر دتا میرے۔ اوئے بلا موٹے نوں، جیہدا صحیح قصور اوہنوں وی ایتھے موجود ہونا چاہیدا۔ ہاں، سانوں شکھر دپہرے نازک کلیاں نوں کتھے لیا کے بٹھا تا۔ اچھا چودھری صاحب، میں کال کردا ہاں۔ وے توں آپ کاہتوں گل کردا؟ اونترے والے صبح تیرے چپیڑاں پئیاں وا، گلی چ فٹبال بنایا سی تینوں اوہنے۔ اوہنوں پھڑا چودھری نوں۔ چودھری صاحب، آپ گل کرو تسیں ذرا اپنے لہجے دے نال، گرم لہجے دے نال، تہاڈے کہن تے آئے گا۔ اوئے نمبر ملا جلدی اوہدا۔ ہیلو چودھری صاحب، نمبر مل گیا۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ چودھری بول رہیا وی، نکر دے ڈیرے والا۔ ہاں جی، ہاں جی، چودھری صاحب، کی حال اے؟ او بھائی جلدی آ، ایتھے تیرے خلاف شکایت آئی آ۔ اچھا چلو میں آ رہیا، میں گھر ای آں تے بس میں آ رہیا تہاڈے کول۔ جلدی پہنچ، جلدی۔ آ گیا جی، آ گیا۔ لے وی منڈیو، گل سچ سچ دسنی جے۔ جی چودھری صاحب۔ تسیں فیصلہ لے کے آئے جے چودھری دے ڈیرے تے، تے ایتھے کسے نال کدی ناانصافی نہیں ہوئی۔ بہہ جا منڈیا۔ بہہ جاندے آں چودھری صاحب۔ چودھری صاحب، اک تاں میرا نقصان کیتا وا، دوسرا اتوں گلاں کرن ڈیا وا۔ وے نقصان تیرا تیرے ماں پیو نے کیتا وا، جیہڑا اینا کو دنیا تے بھیج تا۔ چودھری صاحب، میں تہانوں کی دساں، ایڈیاں سوہنیاں گولڈن کلر دیاں پنجیباں میریاں، جیہڑیاں اوتھے مٹی ہو گئیاں۔ ہائے، اوہ تے بہت مہنگیاں ہوندیاں نیں۔ چودھری صاحب، کی ہو گیا تہانوں؟ اوہ کچھ وی نہیں، ایہناں دے فیصلے کر کر کے میں وی نرم طبیعت ہو گیا ذرا۔ چودھری، یقین من، ایڈا سوہنا پنک کلر دا فراک میرا، نال چوڑیدار پجامہ، نال اڈی والی جتی، اپر گارڈر وجھا وا، ہر شے ٹٹ ٹٹ گئی اوہدی۔ اوئے، فراک تے چوڑی پجامہ؟ ہاں۔ اج کل تے اوداں دے سینے وی نہیں آؤندے۔ بڑا دکھ ہویا تیرے نقصان دا جوانا۔ چودھری صاحب، پجامہ فراک، کدھر نوں ٹر پئے او تسیں؟ او بس وے، کسے دے دکھ چ رلیے تے تاں ای تے فیصلے ہوندے نیں۔ چودھری صاحب، میرے دکھ چ تاں رلن نہیں ڈئے تسیں، فراکاں پجامیاں چ رلی جان ڈئے آ۔ او تیرا دکھ بڑا پنجاں مرلیاں چ آ۔ اینا کو دکھ وا، ہنے سن لینے موٹے دے آؤندیاں ای۔ او خیر ہووے، پتہ نہیں چودھری نے کیوں بلا لیا مینوں۔ ایہنوں میرے نال کی کم پے گیا۔ چل، پہنچ چلے آں ڈیرے تے، ویکھدے آں کی گل آ۔ اوئے ہوئے، اک تے منڈا وی موٹر سائیکل لے گیا تے پیدل آنا پیا۔ اوئے، ایہہ ڈڈا ایتھے کی کر رہیا، ڈڈو چارجر؟ اچھا، جیہڑیاں سویرے نے کوئی چپیڑاں کھادیاں مکان دیاں، ایہہ لگدا اوہ رولا لے کے آیا چودھری کول۔ چلو، کرنا میں ایہدا علاج۔ چودھری دا وی میں اج نا سوتر کڈھنا۔ السلام علیکم چودھری صاحب۔ او وعلیکم السلام جوانا۔ او کی حال چال اے، ٹھیک ہو؟ آؤ بیٹھو۔ او منڈیا، منجا لے کے آ اوئے۔ چودھری صاحب، رہن دیو، جڈا وجود آ، بھونجے بٹھاؤ ایہنوں۔ اوئے۔ او ایتھے وی اوہنے ٹویا ای پاؤنا، منجے تے بہا لوو۔ منجے دی باہی ٹٹ جانی اے، 400 روپے دا منجا خراب ہو جانا۔ اوئے بس کر اوئے، ذات دا خسرا تے چودھری نوں جپھے۔ او بس کر او جوانا، خسرا نہیں، خواجہ سرا کہہ ایہناں نوں۔ او چودھری صاحب، جیہڑے کم نوں بلایا، حکم کرو۔ او حکم وی کر لینے آں، پہلوں ساریاں دیاں سن تے لئیے۔ او لیا منڈیا منجا۔ ایہہ 100 روپیہ میں مسیتے پاؤنا چودھری اج۔ کیوں؟ منہ تھلے آؤن لگی سی، بچ گئی میں۔ آ وی جوانا، جلدی پہنچ۔ ایہہ چودھری صاحب، ایدھر ای منگایا منجا؟ چودھری صاحب، ٹیکنالوجی آ۔ کی ہویا؟ کی گل اے، منجا آپ ٹرن ڈیا؟ او بندہ ای تھلے۔ چودھری صاحب، ایہہ بچہ وا؟ اجے سویرے ایہنے اپنی حرکتاں توں میرے کول چپیڑاں کھادیاں۔ او چل کوئی نہیں، بچہ ای اے تے چپیڑاں کھا گیا، نہیں تے جوان تیرے کولوں کھاندا؟ ایدھر آ اوئے لاٹو جیہا، کدھر اوئے؟ او دھیان نال، میرے نال کتے سر چ ڈاہ دئیں۔ نکل اودھر، ڈڈو چارجر جیہا، اودھر نکل۔ ارے آ مرے، منجی دا پنجواں پاوا لگن ڈیا سی تھلے۔ او دھیان نال جوانا، دھیان نال۔ او تہانوں ایہہ ای بندہ لبھیا پنگا لین واسطے محلے چ، ہیں؟ بیڑا غرق جا۔ او توں لال بیگ طرح پھری جانا، ہن کتے بہہ وی جا۔ فیصلہ کرا دیو چودھری صاحب۔ فیصلہ کرا دیو تہاڈا۔ ہاں، میں ایدھر لگا۔ چودھری صاحب فیصلہ کرا دیو کہ چودھری صاحب رکشہ کرا دین تینوں؟ چودھری صاحب، مینوں انج محسوس ہویا جداں باہی دی چیک نکلی آ۔ ایہہ پورے منجے دی نکلی اے، تینوں باہی دی سنی اے۔ چودھری صاحب، جیہڑا کم ہے وے، اوہ دسو مینوں۔ او جوانا، صرف اک گل من لا، آہ منجے دی جان چھڈ تے ایس منجے تے آ جا۔ او ویکھ کداں اوہدیاں وکھیاں اندر نوں کھچ تیاں توں۔ اٹھ جوانا، ایدھر آ جا۔ آ چل منڈیا، ایدھر آ توں۔ چودھری صاحب، اسیں نہیں لوہے دی منجی تے بہہ سکدے؟ ایہنوں کی گل آ؟ او چل اوئے، اٹھ ایتھوں، اٹھ۔ چل دیکھ۔ وے اونتریا دھدے جیہا، تینوں اپنی طاقت دا اندازہ نہیں ہیگا۔ پریاں نوں سٹن ڈیا توں۔ او کیہڑیاں پریاں اوئے؟ او نھیرے دے خسرے، کیہڑیاں پریاں؟ نابینا وا توں؟ جوانا، بہہ جا۔ او چل وی جوانا، توں وی آہ گلدان جیہا سدھا کر اپنا۔ اوئے ایڈا توں، کی گل اے چودھری؟ او جوانا، ہولی بہہ، توں تے ایدھروں منجا ای چکن لگا سی۔ چودھری، جیہڑے کم نوں بلایا، فٹافٹ دس، میرے کول ٹائم نہیں ہیگا۔ چل وے توں اوتھے، تیری میری تاں دشمنی آ۔ او ٹھہر جا یار، ہجے فیصلہ ہونا، توں پہلوں ای بھنگ والا کونڈا کھڑکائی جانا۔ چودھری صاحب، کی کہی جان ڈئے او؟ فیصلہ کراؤ ساڈا بس۔ او صادق آباد بیٹھا، تینوں تے کہن ڈیا، سندا نہیں تینوں۔ اوہدی وی سن لو جیہڑی مشین منگائی آ۔ او کاہدی مشین اوئے، کاہدی مشین؟ چل وے، میں تیرے نال منہ ای نہیں لگدی۔ منہ نہیں لگدی؟ تینوں منہ لاندا کون آ؟ او بس کرو اوئے۔ بے ترتیبے پنڈے والا۔ او جے تسیں آپس چ ای لڑ لڑ فیصلے کرنے سی تے میرے کول آؤن دا فائدہ؟ بے ذائقہ جیہا خسرا نہ ہووے تے۔ چل وے فٹے منہ، اسیں باغاں دیاں چڑیاں واں، توں کھرلی والا کھوتا۔ اوئے باغاں دی چڑی نہیں اوئے، توں گھوگڑ کاں ایں جنگل دا۔ اوئے اصل رولے دی طرف آوو بھائی، ہویا کی اے؟ رولا کی اے چودھری؟ ایہنوں میں منع کیتا سی ٹڈے جیہے نوں۔ اوئے، ہیلو۔ او ایدھر گل سن اوئے۔ ایس ٹڈے نوں میں منع کیتا سی کہ ایہناں خسراں نوں مکان نہ دئیں۔ وے خسرے نہ کہہ وے۔ وے ہور تینوں کی کیپٹن کہواں؟ نام لے کھاں چنبیلی۔ چنبیلی ایڈا توں چنبل دا ڈاکو۔ فٹے منہ دا مارا بے ترتیبا۔ او یار لڑو نہ، گل کرو۔ اوئے بکواس کری جا رہیا چودھری، تیرے ہوندیاں میں ماراں تیرے۔ اوئے چودھری دی وی جان کڈھ دتی، کی ہویا تینوں؟ آرام نال گل کر بھائی توں۔ یار چودھری، سن میری گل، میرے عزیز آندے آ، ایہناں دی وجہ توں میرا نک وڈھیا جاندا وا۔ اوہ آہندے تیرے آنڈھ گوانڈھ خسرے رہندے آ۔ او فٹے مونہہ، نک ہے کیہڑا تیرا؟ نک تاں نظر ای نئیں آؤن ڈیا، دھندل مندل جیہی بنی آ مونہہ تے، نک لئی پھردا توں۔ اوئے اوہدی بناوٹ ای ایداں دی آ، ہن ایہنوں ڈھاہ کے بنا لئیے۔ او فیصلہ کریے جیہڑا کرنا۔ او یار چودھری، اکٹھا فیصلہ کرنا وا۔ او نکے بھرا دا ویاہ ہون والا۔ او یقین منو، ویاہ والے آئے آ تے ایہہ باہر کدھرے بیٹھا سی۔ ہیں؟ آہو، اوہ ایہنوں ویکھ کے مڑ گئے آ۔ بیٹھا وی کوئی میری تھڑی تے آ۔ اوہنوں لگا پتا نئیں ساڈا کوئی رشتے دار آ یا ایہہ میرا چھوٹا بھرا وا۔ کیوں وی چنبیلی، تینوں کیہڑی لوڑ آ کسے دے بوہے اگے بہن دی؟ تیرا اپنا گھر بوہا ہے نئیں گا؟ چودھری، ایہناں دی تھڑی تے نا سگنل بڑے سٹرانگ ہوندے آ، اوہ تاں میں تھڑی تے بیٹھی موبائل چلاؤن ڈئی سی۔ سٹرانگ آندے آ، کی گل آ، جائیداد والیاں دی تھڑی آ؟ او چل، اک بندے دا بھلا تیرے بوہے اگے ہوندا تے کیہڑی گل آ؟ او یار، کاہدا بھلا وا چودھری؟ ایہدی وجہ توں کر کے میرے بھرا دا رشتہ ٹٹ گیا وا۔ وے میری وجہ توں رشتہ ٹٹیا موٹے؟ مینوں دسدا توں جے تیرا بھرا مینوں پسند کردا تے۔ او لکھ دی لعنت آ، او کدھرے چیکنی مٹی چ ڈگیں جا کے توں۔ اوئے تیری وجہ توں، مطلب توں میرے گھر دے باہر بیٹھا سیں، او رشتہ ویکھن والے نے کہیا پتا نئیں خسرا ایہناں دا کوئی تعلقداری والا وا، تیرے نال پیار کردا وا۔ یار چودھری نوں سمجھاندا کیوں نئیں توں؟ اوئے ہولی بول، توں تے منجا ڈھلا کر دینا، کڈا باگھا تیرا۔ اوئے میں تے ایہنوں ڈھلا کر دیاں پھڑ کے۔ ایہہ تے صرف مینوں حیا مار گئی اے تیری۔ اوئے مینوں لگدا ای نئیں میں ڈیرے بیٹھا، لگدا میں سٹیشن تے گل کرن ڈیا کسے نال۔ او کیسا ٹرین ٹائپ بھائی آ توں، او گل تے سن لا، ایتھے فیصلہ میں کرنا، تسیں صرف مینوں دسنا وا۔ او گل سنو بھائی، او جیہڑے چھت دا رولا وا نا، او توں ایہدے کولوں، خواجہ سرا کولوں پورے پیسے لینا تے پیسے وی توں ای لاؤنے چھت تے۔ ہیں، ایہہ چودھری؟ چودھری دا فیصلہ وا۔ ایہہ کیہڑے چودھری دا فیصلہ وا؟ کیوں، کی ہویا ہن؟ چودھری آپ چل جاوے چھت پاؤن اوتھے؟ او چودھری صاحب، مکان بناوے نہ بناوے، مینوں کوئی غرض نئیں ہیگا۔ ایہنوں کہو ایتھوں دفع ہوئے، ایہنوں تاں بلاندے کوئی نئیں ہیگا۔ وے بس کر وے فٹے مونہہ دا ماریا۔ چودھری صاحب، ساڈی تاں یقین منو اس محلے چ ڈیمانڈ ای بڑی آ۔ میں تاں اس محلے دے وچ ڈسپرین دی گولی وانگوں مشہور واں۔ ایہہ تے ایڈا بے غیرت وا ایہہ، جان کے میرے نال لڑائیاں کردا پھردا وا۔ اصل دے وچ ایہدا بھرا وی میرے تے مردا وا۔ اوئے ایہو جیہے بھرا نوں تے میں ہتھیں مار دیاں، نالے تیریاں ڈیمانڈاں دا مینوں پتا وا۔ آہ نال دے پنڈ دا چودھری آ، ہاں، اوہدے نکے پتر دا ویاہ ہویا وا، ایہنوں سپیشل مل کے گیا وا۔ اچھا۔ 500 روپے ایڈوانس دتا اوہنے۔ فیر؟ اوہنے آکھیا فلاں تاریخ نوں میرے پتر دا ویاہ وا تے خبردار جے توں ساڈے پنڈ چ وڑیا تے۔ آہو، ایہہ دن دی ڈیمانڈ آ۔ کیوں، ایہہ چنبیلی صحیح کہہ رہیا اے؟ وے بس کر وے چودھری صاحب، ایہدی وجہ نال ساڈا اپنا بڑا نقصان ہویا وا۔ ایہہ تاں میرے کم دا دشمن ہویا پیا وا محلے چ۔ دشمن ہویا پیا؟ کی مطلب تیرا؟ مطلب کی ہونا چودھری صاحب میرا؟ ایہہ میرے دروازے دے موہرے کھڑا، اودھروں مینوں پروگرام دین والے آ گئے۔ اوہناں نے جدوں ایہنوں دیکھیا، اوہ اگلے اوتھوں پچھے مڑ گئے دیکھ کے۔ اوہ کہندے تے ڈانس والے خسرے نئیں ہیگے، ایہہ تاں سڑکاں بناؤن والے خسرے آ۔ اگلے کہندے ایہنوں سد کے ساڈی حویلی چ بھاویں ٹوئے پے جان۔ اوئے بکواس نہ کر، ٹوئے پے جان۔ ایڈا تیز توں۔ بول۔ اوئے، کی گل آ، آرام نال بولو چودھری۔ چودھری صاحب۔ او تیرے سامنے ٹر ٹر بولی جاندا، تینوں اوہدی گل نئیں سمجھ آندی؟ ہائے، کدی فیصلہ نئیں کرایا چودھری۔ اوئے، ایہدی وجہ توں کر کے کنے بچے خراب ہوئے محلے دے۔ اوئے، اوہ کیویں جوانا؟ اوہ جدوں کوئی شے کھان لگدے نیں، ایہہ سامنے آ جاندا، اوہناں دا دل خراب ہو جاندا۔ ہائے وے موٹے، توں مرنا نئیں ہیگا، قبر چ نئیں پینا، کیوں جھوٹھ بولن ڈیا وا؟ چودھری صاحب، اوہ تاں میں آپ، میرا اوہناں دا دل لگ جاندا وا، اوہ میرے مگر مگر پھردے آ۔ پورے محلے دے وچ مینوں چنبیلی چنبیلی کہندے پھردے آ۔ او گل سن جوانا تے بے تحاشا پہلوانا، او تیری کندھ ڈگی ایہدی چھت تے، تے آہ مالک مکان آ، دوناں دا نقصان ہویا ای۔ او پرلے دی فراک، چوڑی، پجامہ تے نال پجیباں پھس گئیاں اوہدیاں۔ چودھری، میری سن گل، مینوں نئیں سمجھ آ رہی کہ انگ توں آپ ہلا رہیا ایں یا ہوا تیز آ۔ او جداں دی پنچایت ہووے، چودھری اوداں دے ای ہو جاندے نیں۔ چودھری صاحب، اینیاں پجیباں پجیباں کرن ڈئے او، اینیاں پجیباں تے اوہنے نئیں کیتیاں جنیاں تسیں کر لئیاں نیں۔ اوئے، تینوں کی پتا پجیباں دا کی نقصان ہوندا؟ اوہناں the colour اگر سوٹ نال میچ نہ ہووے تے فنکشن the مزہ ای نئیں آؤندا۔ فنکشن the مزہ نئیں آؤندا؟ چودھری صاحب، لہر چ لگ رہے او مینوں۔ او لہر چ نئیں، میں ڈیرے تے آں۔ او چودھری صاحب، صاف ستھرا تیرے نال رہنا وی نئیں آندا۔ اوس دن کدھروں آیا وے فنکشن کر کے، اینا اینا گارا سی ایہدے پیراں چ۔ وے فٹے مونہہ وے تیرے۔ چودھری صاحب، تہانوں اودن یاد نئیں ہیگا جدن ایتھے جھونا لایا وا؟ اوئے آہو، اسیں فنکشن کرایا سی۔ جدن میں دو تن گانے کر کے گئی ایتھے، اوہ پیر میرے گارے نال لبڑے سی، ایہنوں پتا نئیں کی ذہن چ آ گیا اونترے نوں۔ چودھری صاحب، ایہناں دوواں نے مینوں اینا کو ذلیل کر دتا، اینا کو پریشان کر دتا۔ ایہناں دوواں نوں سوچ سوچ کے میں اک سائیڈ توں بڈھی ہو گئی آں۔ بلیک اینڈ وائٹ جیہا خسرا نہ ہووے تے۔ اپنی حد چ رہ۔ چودھری صاحب، میری گل سنو، ایہناں دی جیہڑی چھت ڈگی اے نا، اوہ میری وجہ توں نئیں ڈگی۔ آہ پچھلے دناں چ ہوئیاں نیں بہت زیادہ بارشاں۔ اچھا۔ نالے چھت کمزور، ایہنوں صرف کرایہ کھان دی پئی آ ڈڈو چارجر نوں۔ ایہنوں ایہہ نئیں پتا ہیگا کہ میں مکان نوں پکا وی کراؤنا وا۔ تینوں کون کہندا اونتریا بنیریاں تے ڈھو لا کے بہہ؟ چودھری صاحب، انج کر کے ڈھو لائی آ، 1000 اٹ تھلے آ گئی آ۔ اوئے ڈھو لا کے نئیں بیٹھا چودھری صاحب، اصل چ تکلیف ایہناں نوں پتا کی گل آ، میرا تن منزلہ مکان ویکھ کے تے ایہناں دی اکھاں دے وچ لالچ آئی ہوئی اے کہ ساڈی چھت وی پکی کرائے گا۔ او تینوں تھلے والی منزل پتہ نہیں کداں برداشت کردی، توں تیسری تے کداں چڑھ جاندا؟ مینوں ایہناں گلاں دا نہیں پتہ چودھری صاحب، ایہناں نوں پنڈ دے وچوں کڈھو باہر۔ ایہناں دا پنڈ چ رہن دا کوئی حق نہیں۔ ایہناں نوں رہن دا کیوں حق نہیں؟ ایہہ وی خدا دی مخلوق نیں تے سانوں ایتھوں کوئی نہیں کڈھ سکدا۔ ایہہ اسیں کتے تے رہنا وا نا۔ او جے کڑیاں دے سکولے جانے آں تے اوتھے کہندے منڈیاں والے سکولے جاوو، تے جے اسیں منڈیاں والے سکولے جانے آں تے اوتھے سانوں کہندے کڑیاں والے سکولے جاوو۔ ساڈے ماں پیو نے سانوں گھروں اس واسطے کڈھ دتا سی کہ ساڈی عزت چ فرق آؤندا وا۔ اگر اسیں وی کسے دے بھین بھرا واں، ساڈے نال وی تے دنیاداری دا کوئی رشتہ وا۔ جے ہر پاسے سانوں دھکے وجن گے تے اسیں سارے کتھے جاواں گے؟ کتھے جاواں گے اسیں سارے؟ اس کر کے اس چودھری دا فیصلہ اے، ایہہ چنبیلی اوتھے ہی رہے گا۔ میرے ہوندیاں چنبیلی نوں کوئی نہیں کڈھ سکدا۔ تے صحیح گل ایہہ آ کہ میرا وی ایہناں نال تعلق آ، کیونکہ میں وی ایہہ ہی آں۔ اصل دے وچ میں ذرا تگڑا سی، اس کر کے ماں پیو نے مینوں حصہ دے کے تے وکھرا کرتا تے میں ایتھے ڈیرے تے چودھری بن کے بہہ گیا۔ فیر وی کدی کدی میری ماں مینوں ملن آ جاندی آ۔ میرے بھین بھرا مینوں نہیں ملدے۔ اوہ کہندے ایہہ ساڈی زندگی تے اک دھبا وا۔ اوئے دھبے نوں کی کرنا؟ اسیں وی ایسے مخلوق چ رہنا چاہندے آں۔ اسیں وی تے لوکاں دیاں خوشیاں دے وچ نچ نچ کے اوہناں دیاں خوشیاں دوبالا کردے سی، تے سانوں پنڈوں کیوں کڈھدے جے تسیں؟ تے میرا فیصلہ اے، توں ایہدی چھت پوائیں گا۔ چودھری صاحب، تہاڈیاں گلاں سن کے تے میری وی اکھاں کھل گئیاں نیں کہ ایہہ انسان دے اندر پھیلائیاں ہوئیاں نفرتاں نیں، آخر ایہہ وی انسان نیں۔ تے میں اج معافی چاہنا تہاڈے کولوں تے ایہدے کولوں وی کہ میں جے تہاڈا دل دکھایا ہووے۔ میرا وی دل نہیں کہ میں کسے دی بددعاواں لواں۔ تے میں تہاڈے فیصلے دا احترام کرنا کہ ایہہ وی اج توں بعد اسے پنڈ چ اسے شان و شوکت نال رہے گا جس شان و شوکت نال اسیں رہندے آں۔ میری وجہ توں جیہڑا ایہناں دا نقصان ہویا اے، میں اوہ وی بھرن نوں تیار آں۔ تے بس ٹھیک آ، توں خوش کیتا ای۔ ایہہ کیتا مرداں والا فیصلہ۔ تے گل سن وے دھیے، خواجہ سرا ایتھے ہی رہے گا تے توں ایہنوں کرائے چوں پیسے وی گھٹ کریں گا، جو اوہدے کول ہوئے گا تینوں دے دیا کرے گا۔ چودھری صاحب، تہاڈیاں گلاں سن کے میریاں اکھاں کھل گئیاں نیں تے مینوں وی ایہہ سوچن تے مجبور کرتا کہ میرا رویہ ایہناں دے نال بہت غلط اے۔ میرا کی، اس معاشرے دا ہی ایہناں نال رویہ غلط رہیا اے تے سانوں وی جو اسیں لوکاں نوں ویکھیا اے، اسیں اوہی ایہناں نال برتاؤ کردے آئے آں۔ لیکن چودھری صاحب، ایہہ ربوں کرنیاں ہوندیاں نیں۔ ایہہ اسے پنڈ چ رہے گا جس عزت تے مان دے نال اسیں رہندے آں۔ ویری گڈ موٹے، میں تیرے اس فیصلے توں خوش واں۔ چنبیلی وی راضی، چودھری وی راضی تے توں وی راضی۔ جا چھوٹے، مٹھیائی لیا تے چودھری دا منہ مٹھا کرا۔ کاہدیاں مٹھیائیاں؟ چنبیلی وی خوش، موٹا وی خوش، تسیں وی بڑے راضی ہو گئے ہیں۔ تے نقصان تاں ہویا میرا، میرا نقصان بھرے گا موٹا۔ اوئے ہیلو، او ٹڈے، اوئے ودھ نہ اوئے، چودھری دا تے میں لحاظ کرن ڈیا واں۔ میں وی لحاظ کرن ڈیا واں، میرا نقصان بھرے گا توں۔ میرا توں کی لحاظ کر رہیا توں میرا، دس؟ او بیڑا غرق، او توں بندہ کرین کداں چکتا سارا کچھ۔ او لحاظ کرن ڈیا توں میرا۔ چودھری، میرا نقصان ہویا بھرے گا، میں تینوں دس دیواں۔ اوئے تیرا نقصان۔